پر جانے او دی رحمت دے بوئے کھلے نے، او دی جنت دے بوئے کھلے نے، او رحمت دے جو تے آکے کہہ سکتا ہے او فرشتیو گواہ ہو جاؤ، او میرے بندے بے کے دنے روزہ رکھیا، پھر جناب والا ڈیوٹیاں بھی کی دیاں، اور رات نو آکے جاگ دینے میں میرے بوئے تے آکے بیٹھے نے، نالے قرآن دیاں گلہ سنتے سنا دینے پہ، نالے میرے محبوب تے درود پڑھتے پہ، جاؤ گواہ ہو جاؤ، میں درود دی وجہ تو آج اونا دے گناہ معاف کر کے، اونا تے رحمت کر کے، تے جنت اونا دے نام کر چھٹیے۔ یا جنت جانا چاہتا ہے چوکے کبھے سبحان اللہ، پھر میرے کے پڑھ لو ذرا میرے نبی دا رتبہ اعلیٰ صلی اللہ علیہ وسلم، سونا اچھیاں شانہ والا صلی اللہ علیہ وسلم۔ آؤ ذرا دھیان کرتے ذرا غور کرنا، گل ذرا کے ٹوری قرآن آتا ہے، فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ غور کرتے جرا میں جنہ باتاں تواڈے سامنے رکھنا چاہنا، او سونیا اللہ پاک نے دتے تے رب دا شکر ادا کریا کر، ہر حال تے اللہ تے راضی رہیا کر، کدے تکبر نہ کریا کر، کدے اپنے تے مان نہ کریا کر، کدے اپنے تے غرور نہ کریا کر، اور سونیا کسے ماڑے بندے نو ویکھ کے حقیر نہ جانیا کر، کسے دی مشکل ویکھ کے اونوں حقارت دی نگاہ نال نہ ویکھیا کر، بلکہ اللہ دا شکر کریا کر، اللہ نے تینوں اس مصیبت نو بچایا ہے، او دے نال پیار کریا کر، او دے تے خرچ کریا کر، مشکل وقت چے ساتھ دیا کر۔ آنا ذرا دھیان کر لے، میں تینوں نبی پاک دی حدیث سنانا چاہنا، غور کرنا، اور سونیا اساں ذہن بنا لیا ہے، ساڈے کو دولتاں نے تے اسی کامیاب، دولتاں نہیں تے اسی ناکام، اے ساڈا ذہن بن گیا ہے، دھیان کرنا، اور سونیا یاد رکھ لے، دولت نال ہر سکھ نہیں خریدیا جاندا، دولت نال ہر آرام نہیں خریدیا جاندا، دولت نال ہر چین نہیں خریدیا جاندا، سونے اللہ نے دیتا ہے، اور جے سکھ چاہنا ہے تے اللہ دی راہ چے خرچ کریا کر، غربا مساکین تے خرچ کریا کر۔ آج ماڑے بندے نو جناب حقیر سمجھنا ہے، یاد رکھ لے مشکل ٹیم کسے تے بھی آ سکتا ہے، اوکھا ٹیم کسے تے بھی آ سکتا ہے، بیماریاں کسے تے بھی آ سکتیاں نے، یاد رکھی تے جانے جدوں مشکل ٹیم آوے نا، غربت ویکھ کے تے سکے پینا پرا بھی راواں بدل جاندے نے، جدوں بندے تے بیماریاں آنا، بڑے بڑے یار بے وفا بن جاندے نے، اے دنیا سلام کر دیئے، تیری پرسنالٹی ویک کے سلام کر دیئے، سونیا تیرا مال تے دولت ویک کے لوگ تینو سلام کر دینے، اور دنیا تو وفا دیاں امیداں نہ رکھیا کر، وفا دی امید رکھنیاں اپنے رحمان تو رکھیا کر، او دینا تعلق بنایا کر، او دینا یاری لگایا کر، او دینا الفت پایا کر، او دینا محبت پایا کر، او دے نیڑے ہو جایا کر۔ دھیان کرنا ذرا غور کرنا۔